ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، کافی دیر تو تسی حضرات اللہ دی توفیق نال علاقہ بھر تو کثیر تعداد اندر تشریف فرما ہو اور علماء کرام دے خطابات سماعت فرما رہے ہو. رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جماعت دے نوجوان خطیب مولانا قاری نصیر احمد عثمانی اور انہاں دے رفقا، اللہ انہاں دی اس کاوش اور کوشش نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے. میرے ذمے معجزات انبیاء علیہم السلام دے حوالے نال کچھ کہن دا حکم فرمایا گیا. میرے بعد جماعت دے مقتدر اور جید علماء کرام مجاہد ملت حضرت مولانا حافظ طارق محمود یزدانی صاحب اور جماعت دے نوجوان خطیب مبلغ حضرت مولانا پروفیسر حافظ عبدالرزاق ساجد صاحب انہاں دے خطابات ہون والے نے. میں انشاءاللہ الرحمن انتہائی اختصار نال چند ایک باتاں تواڈی خدمت دے اندر پیش کر کے اجازت چاہاں گا.
موجزہ عجز وچوں ہے کہ جتھے انسان دی عقل جواب دے جائے، انسان دا فہم جواب دے جائے، یا انج کہہ لو کہ جتھے انسان دی عقل دی انتہا ہوندی ہے اوتھوں اگے اللہ دی قدرت دی ابتدا ہوندی ہے۔ اور معجزہ اصل دے اندر اللہ ذوالجلال والاکرام اپنے خاص کرم اور فضل اور احسان دے نال انبیاء علیہم السلام نو عطا فرمائے کہ رب العالمین اپنی قدرت کاملہ دے نال اگر کوئی چیز خرق عادت خلاف فطرت نبی دے ہاتھ تے ظاہر ہوئے او قدرت خدا دی ہوندی ہے اور معجزہ نبی دا ہوندا ہے، اور اگر خرق عادت خلاف فطرت کوئی چیز ولی دے ہاتھ تے ظاہر ہوئے قدرت رب دی ہوندی ہے اور کرامت اللہ دے ولی دی ہوندی ہے۔ آئیے ذرا غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہم السلام نو ایسے معجزات عطا فرمائے، ہن کوئی بندہ ایڈی جلدی اپنا مذہب، اپنا عقیدہ، اپنا مسلک بدلن لئی تیار نہیں ہوندا جب تک او دے سامنے واضح دلائل نہ ہون اور انہوں اس بات دا یقین نہ ہو جائے کہ جو بات میرے سامنے پیش کیتی جا رہی ہے اور 100% تو بڑھ کے حق کے اور سچے، پھر بندہ انہوں تسلیم کرنے واسطے تیار ہوندا ہے۔ اور اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہم السلام نو ایسے معجزات عطا فرمائے کہ لوگ ویکھن تے سمجھن کہ عام انسان دے وس دی گل نہیں، اے اوہی بندہ دکھا سکتا ہے جدے نال اللہ ذوالجلال والاکرام دی مدد شامل حال ہوئے۔ آئیے ذرا اللہ دے قرآن دے الفاظ دے غور فرمانا، اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد علیہ السلام آپ دی ذات گرامی تے اللہ دا قرآن نازل ہو رہا، رب العالمین دا فرمان ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرمانا۔ اللہ ذوالجلال والاکرام دے پیارے نبی نے سیدنا جناب خلیل علیہ السلام دی ذات گرامی اللہ ذوالجلال والاکرام دے سامنے عرض کر دینے، اور قرآن نے نقشہ کھچیا، اللہ ذوالجلال دے پیارے خلیل عرض کر دینے، رب آرنی کیف تحیی الموتى، رب آرنی کیف تحیی الموتى، اے میرے رب جی مینوں دکھاؤ ہاں والا تسی مردیانوں کیویں زندہ کر دیو۔ اے میرے پیارے خلیل کیا توانوں یقین نہیں، توانوں اس گل تے یقین نہیں؟ اللہ سونے یقین تے ہے وے، وَلَٰكِن لِّيَطْمَئِنَّ قَلْبِي، اللہ میں اپنے اطمینان قلب واسطے، اپنے دل دی تسلی واسطے دیکھنا چاہنا وا،
وَلَٰكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي قَالَ فَخُذْ أَرْبَعَةً مِّنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ ثُمَّ اجْعَلْ عَلَىٰ كُلِّ جَبَلٍ مِّنْهُنَّ جُزْءًا ثُمَّ ادْعُهُنَّ يَأْتِينَكَ سَعْيًا اے میرے پیارے خلیل علیہ السلام دے چار پرندے للہ انہاں نو اپنی طرف مائل کرو اپنے نال ہلا لو پھر انہاں نو ذبح کر کے انہاں دا گوشت مکس کر لینا پھر انہاں دیاں سریاں اپنے کول رکھ لینا گوشت پہاڑاں تے رکھ دینا اے میرے پیارے خلیل پھر انہاں نو نام لے کے آوازاں دینا آواز دینا تو آڈا کام میں تے پھر ساڑی قدرت دے کرشمے دیکھنا اللہ دے پیارے خلیل علیہ السلام اس طرح آوازاں دے رہنے گوشت دے ٹکڑے تے ذرے اڑ دے آ رہنے تے پرندہ مکمل بن جاندہ سیری نال لاندے نے تے پرندہ اڑنا شروع کر دیندہ ایسا ہندہ نہیں قدرت رب دیئے تے موجزہ نبی دے قدرت رب دیئے موجزہ رب دے پیارے خلیل علیہ السلام دا اللہ ذوالجلال دے پیارے نبی جناب ابراہیم علیہ السلام دی ذات گرامی دشمنان خلیل نے اللہ دی توحید ویریاں نے رب دی توحید دشمنان نے پروگرام بنا لے منصوبے بنا لینے کہ پیارے خلیل علیہ السلام دی ذات گرامی اور ویسے آپ دی ساری زندگی پاک نو اگر دیکھے آ جائے دکھا دے اندر امتحانہ دے اندر پریشانیاں دے اندر اور اللہ دے پیارے خلیل ہر امتحان چو کامیاب تے کامران تے پاس ہو کے نکلن دانے اللہ دے پاک پیغمبر جناب خلیل علیہ السلام اللہ جتھے تیرے پیارے لیٹے نے انہاں تے کروڑا رحمتہ نازل فرمان بجلی آ گئی ہے تے ہونتے انہوں ٹھیک رہن دیو غور فرمانا دا اتنی تاراں دا اندازہ کرو جتھے جتھے نے انہوں ذرا سیٹ کرو اللہ ذوالجلال دے پیارے خلیل علیہ السلام اپنی قوم دے لوگانو دعوت دے رہنے پیغام دے رہنے اے میری قوم دے لوگوں میں تو انو اللہ دا پیغام رب دی توحید سنان واسطے آیا ہوں باپ مخالف برادری مخالف رشتہ دار دشمن تے مخالف بن چکے نے اور وقت دا حکمران بھی جناب خلیل علیہ السلام دی دشمنی تے آمادہ اور پروگرام کی بناتے نے آندے نے ہر کوہو وانصرو آلہتکم ہر کوہو وانصرو آلہتکم ان کنتم فاعلین کہن لگے اینو ساڑ دیو اینو جلا دیو ہر کوہو وانصرو آلہتکم اپنے الہاں دی مدد کرو اور لاہوریو کتنا عجیب عقیدہ آندے نے اینو ساڑ دیو اپنے الہاں دی مدد کرو اپنے رباں دی مدد کرو اور لوگوں اسے واسطے تے اہل حدیث دا عقیدہ اللہ دے فضل و رحمت دے نال 100% تو زیادہ درست ہے کیونکہ اے دا عقیدہ رب دا قرآن ہے اور آمینہ دے لال علیہ السلام دی سنت تے آپ دا فرمان ہے اور جیڑا الہ ہوئے او مشکل وچ آپ پیندہ بولو آپ پیندہ جی میں تسی آج پریشان ہو کے بیٹھے آئیے ذرا غور کر دے جانا
اللہ ذوالجلال دے خلیل دے خلاف پروگرام نے حرکوہ وانصروا آلہتکم، اینو ساڑ دیو، اینو جلا دیو، اپنے الہاں دی مدد کرو، اور جیڑا مدد کروائے او الہ ہو سکدا، جیڑا مدد کروائے او مشکل کشا نہیں ہو سکدا، جیڑا مدد کروائے او حاجت روا نہیں ہو سکدا، جیڑا مدد کروائے او بگڑیاں بنانے والا نہیں ہو سکدا۔ اور اسے واسطے تے اہل حدیث دا عقیدہ جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہوندا، جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہوندا، اور جنوں خود مشکلاں آون اور نہیں مشکل کشا ہوندا، جو عابد لوگو خود ہووے، جو عابد لوگو خود ہووے اور نہیں معبود ہو سکدا، اور شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا، اور جیڑا آپ مشکل وچ پہ جائے تے جیڑا آپ مدد کروائے وہ الہ نہیں ہو سکتا۔ اور لوگوں اسے واسطے مسلک اہل حدیث ہے آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے اور مشکل کشا نہ کوئی مولوی ہو سکتا، مشکل کشا نہ کوئی پیر ہو سکتا، مشکل کشا نہ کوئی خطیب ہو سکتا، اور مشکل کشا نہ کوئی امام ہو سکتا۔ منو رب کبریاتی قسم ہے، میرا مسلک تے عقیدہ ہے کہ مشکل کشا بھی اللہ تے حاجت روا بھی اللہ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا۔ اللہ دے پیارے خلیل علیہ السلام دی ذات گرامی دشمنہ دا منصوبہ حرکوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ اینا بدبختہ نے پروگرام بنا لیا، آگ جل رہی ہے، اللہ دے پیارے خلیل علیہ السلام نو آگے چو سٹیا جان لگا، اے عرشاں والیا ربا تیرے خلیل نو جلان لگے نے۔ اللہ سونے کون تیری توحید نکارے کھڑکائے گا، کون تیری توحیدیاں صداواں بلند کرے گا۔ عرشاں تو آواز ہوں دیئے، پریشان ہون دی لوڑ کوئی نہیں، دل چھوٹا کرن دی ضرورت کوئی نہیں۔ اللہ سونے تسی ہوا چلا کے آگ نو بجھا دیو گے، فرمایا نا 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 ہوا نہ لگا بجھ دیاں رہندیاں نے۔ عرشاں والے تسی بارش پا کے آگ نو بجھا دیو گے، فرمایا پانیاں نال بھی اگاں روز بجھ دیاں رہندیاں نے۔ اللہ جی پھر خلیل کیویں بچن گے، فرمایا مزہ اے دے وچ آگ بلدی بھی رہتے خلیل نو آکھے بھی کچھ نہ، آگ بلدی بھی رہتے خلیل نو آکھے بھی کچھ نہ۔ اور اے ہوئی تے وجہ نہ سوز تھا نہ تپش تھی نہ آگ میں گرمی، نہ سوز تھا نہ تپش تھی نہ آگ میں گرمی، مزاج نار میں آ گئی آزاد نرمی۔ اللہ کی میں خلیل بچے گا، آگ
پلن رہی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے میں ڈائریکٹ آگ نال آپ ہی رابطہ کر لواں گا۔ فرمایا یا نارو کونی، آگ دا کام ساڑ دینا، آگ دا کام جلا دینا ہے، پر ویکھنا قدرت رب العالمین دکھا رہے ہیں۔ معجزہ جناب خلیل اللہ دا، اللہ فرما دینے یا نارو کونی بردن و سلامن علی ابراہیم، آگ ٹھنڈی ہو جا۔ اللہ میری فطرت ہی ساڑ دینا، میری فطرت جلا دینا، کیوں ٹھنڈی ہوا؟ فرمایا آگ تینو ایتے پتہ ہی ہے نا، تیرے وچ ساڑن دی قوت فطرت بھی میں ہی رکھی ہے۔ آج تو اپنی فطرت نہیں دکھانی، آج میں اپنی قدرت دکھانی ہے۔ خلیل آگ وچ نے تے خلیل دا وال بھی آگ نے ساڑیا، کیوں نہیں؟ اس واسطے کہ قدرت رب دیے معجزہ جناب خلیل علیہ السلام دا۔ لاہوریو ایک بات اور ذہن نشین فرما لا، ولی اپنی مرضی نال کرامت نہیں دکھا سکدا، نبی اپنی مرضی نال معجزہ نہیں دکھا سکدا جب تک عرش والا رب نہ چاہے۔ اللہ دا قرآن اعلان فرما رہا، فرمایا قالت لہم رسلہم ان نحن الا بشر مثلکم ولکن اللہ یمن علی من یشاء من عبادہ۔ اللہ دے پیارے قرآن دے مختلف مقامات دے الفاظ دے غور فرمانا۔ اللہ ذوالجلال اپنے پیاریاں چو جنوں چاندے نے، سارے انساناں چو اللہ نبوت واسطے چن لیا کر دینے، ولیکن اللہ یمن علی من یشاء من عبادہ۔ رب العالمین اپنی مرضیاں دے مالک نے۔ اللہ ذوالجلال والاکرام دی چاہت چل دیئے، اللہ جنوں چاندے نے احسان فرما دیندے نے، نبوت واسطے چن لیندے نے۔ میں قربان جاواں، پھر اللہ ذوالجلال والاکرام اپنے پیاریاں نو معجزات عطا فرماندے نے۔ اے تے جناب خلیل علیہ السلام نے نا، رب العالمین دے بڑے پیارے نبی نے، اللہ دے برگزیدہ نبی نے، قوم اکٹھی ہو کے آ گئی ہے، کہن لگے اے سالم انج کرنا جے تو واقعی اللہ دا نبی ہے تے اے پہاڑ ساڑے اکھی ویندیاں پھٹ جائے، وچوں اونٹنی نکل آئے، جے نکل آئے تے اسی من لانگے واقعی تو اللہ دا نبی ہے۔ تے اللہ دے نبی تے قوم دے خیر خواہ بن کے آؤندے رہنے، خواہش تے تمنا ایوے کہ کسے طرح اللہ انہا لوگانو جنت دا حقدار بنا دے۔ اللہ دے پیارے نبی نے رب العالمین کو دعا ماں فرمایا تے اللہ ذوالجلال نے آرڈر فرمایا، پیارے انہانو لے کے سامنے کھڑے ہو جاؤ۔ اینج پہاڑ دے اندر زلزلہ پیدا ہویا، پہاڑ پھٹیا تے وچوں اونٹنی نکل آؤں دیئے، حالاں این جو ہندہ نے قدرت رب دیئے تے معجزہ نبی دائے۔ اور جدوں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد علیہ السلام آپ دی واری آئی نا، اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ السلام نو ایک دو چار معجزات نہیں بلکہ بہت سارے معجزات دے نال ہم کنار فرمایا۔ ہاں آئیے ذرا غور کر دے جانا، میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی، سبحان اللہ، مکے والے اکٹھے نے،
مکے والے جمانے تے پتہ کی آندے نے وقالو یا ایوہ الذی نزل علیہ الذکر انکا لمجنون، اے وہ شخصا جڑا نہ مرتے قرآن نازل ہوندہ اسی نہیں ماندے، اسی تے سمجھنے تو معاذ اللہ ہے ہی دیوانا، توبہ اللہ میری توبہ، انیاں میرے پیغمبر دیاں مخالفتاں کرنے والے تے ہن حضور دے کول ایک دن آکے تے پتہ کی آندے نے لن نؤمن لکا حتی تفجر لنا من الارض ینبوعا، اے محمد عبداللہ دلخت جگر اساں تیرنا ایمان نہیں ہو لے آنا جے تم واقعی اللہ دا سچا نبی ہے، اے پتھریلی زمین تے پتھریلا علاقہ اینا پہاڑاں دے ویچوں پانی دیاں نہراں جاری کر دے۔ اللہ میری توبہ، ویکھو نا سوال کیویں دے بد نصیب لے کے آئے نے، آندے نے لن نؤمن لکا حتی تفجر لنا من الارض ینبوعا، ایک اور گل آندے نے او یکون لکا بیت من زخرف او ترکا فی السماء ولن نؤمن لرقیک حتی تنزل علینا کتابا نقرأہ قل سبحان ربی حل کنت الا بشر رسولا، جے تم واقعی اللہ دا نبی ہے تیرے واسطے سونے تے چاندی دے محل ہونے چاہی دے سر، جے تم واقعی اللہ دا نبی ہے تیرے واسطے کھجوراں انگوراں دے باغ ہونے چاہی دے سر، جے تم واقعی اللہ دا نبی ہے تیرے کول تے نعمتاں مکن والیاں نہیں سن ہونیاں چاہی دیاں، تے جے تم واقعی رب دا نبی ہے ساڑھے اکھی ویندیاں آسماناں تے چڑھ جا، اللہ تینوں کو مجلد کتاب عطا کر دے وے، ساریاں پھر ہے وے اینا کچھ کرے نا تے پھر ہے وے اسی کو ویکھاں سوچاں گے کہ تینوں نبی مننا کہ نہیں، تے میرے پاک پیغمبر علیہ السلام رب العالمین دی طرفوں آرڈر مل رہا، کل سونیاں تسی فرما دیو سبحان ربی، او مکے والے آسمانہ تے چڑھنا اے میرے وس دی گل نہیں، میرے رب دے اختیار نے، مکے والے کھجوراں تے انگوراں دے باغ اگانا اے میرا کام نہیں، میرے رب دا کام ہے، او مکے والے سونے تے چاندی دے محل بنانا میرا کام نہیں، اے میرے مالک دیاں مرضیاں نے، سبحان ربی میرا رب پاک حل کنت الا بشر رسولا، تے میرے رب نے پھر ایسی محبت فرمائی، سونیا اے بدبخت کہہ رہے نے، اے مطالبات کر دینے آندے نے آسمانہ تے چڑھ جا، تے سونیا جے انہا گل کاری لئیے تے میں رب اعلان کر رہے ہیں سبحان اللذی اسرا بعبدہی، سبحان اللذی اسرا بعبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔
اے آندے نے آسمانہ تے چڑھ جاتے میں رب العالمین نے پھر اپنے محبوب علیہ السلام واقعاتانی آسمانہ تے بلایا۔ قرآن دا دوسرا مقام وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ عَلَّمَهُ شَدِيدُ الْقُوَىٰ ذُو مِرَّةٍ فَاسْتَوَىٰ وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَىٰ ثُمَّ دَنَا فَتَدَلَّىٰ فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَىٰ فَأَوْحَىٰ إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَىٰ۔ اے آندے نے آسمانہ تے چڑھ جاتے رب العالمین نے اپنے مصطفیٰ نو بلایا سبحان اللہ۔ اور پتا جا کہ میں بلایا ستے رین صدیق فاروق ہوری ستے رین صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے اقصا دے وچ نشان کئی اقصا دے وچ نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی اکھاں چک چک ویندے نی سارے نبی اکھاں چک چک ویندے نی سارے نبی دو کو رکھتاں پڑا جا چپ کر کے اور محبوب سونے آئے ہو لے جا توفہ پاک نمازاں دا لے جا توفہ پاک نمازاں دا وال سکھ جا عجز نیازاں دا اور میرے ملک تے حوراں سکھ دینی میرے ملک تے حوراں سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے اور میں قربان جا رب العالمین نے بلایا اپنے مصطفیٰ نو کتھے بیت اللہ کتھے بیت المقدس ہے آمینہ دے لال علیہ السلام نو بیت اللہ تو بلایا بیت المقدس تک پہنچایا اور پھر بیت اللہ بیت المقدس تو میرے آقا پہلے آسمان تے تشریف لے گا دوسرے تیسرے چوتھے پنجویں اور چھویں ستویں آسمان تے تشریف لے گا آپ پھر سدرۃ المنتہا تے چلے گا اللہ آمینہ دے لال بیت اللہ تو بیت المقدس آگا اے ہوئی بڑی عظمت والی بات ہے اور بیت المقدس تو پہلے دوسرے تیسرے آسمان تے تشریف لے آئے یہی بہت عظمت والی بات ہے اللہ پھر تیرے پیغمبر ستویں آسمان تے آگا بڑے اعزاز دی بات ہے تو سا پھر سدرۃ المنتہا تک پہنچایا اللہ راز کیے فرمایا میں ثابت کرنا چاہنا ماں کہ سونیا ستے زمینہ تیرے پیران دیاں تلیاں تھلے اور ستے آسمان تیرے پیران دیاں تلیاں تھلے سونیا 14 طبقہ تو اچھا تو ہوئے ہن تیرے تو اچھا رہ گیا تے تیرا رب رہ گیا نعرہ تکبیر مسئلہ کے حق اہل حدیث عظمت مصطفیٰ شان مصطفیٰ آمینہ دے لال علیہ السلام واپس تشریف لے آن لگے نا سبحان اللہ جبریل نال نے تے میرے آقا فرماندے نے جبریل جی اللہ دے نبی جی فرمایا گل بڑی وڈی ساری ہے
کون منے گا میں راتوں رات ستاں آسماناں دی سیر کر آیا ہوں گل بڑی وڈی ہے کون منے گا تے جبریل عرض کر دینے سونے اور کوئی منے نہ منے ابو بکر تے منے گا سبحان اللہ اور کوئی منے نہ منے محبوب ابو بکر تے منے گا اور واقعاتاً ابو بکر نے من کے دکھایا مکے والے نا حضور علیہ السلام تشریف لے جانا ابو جہل اگوں ملیا کہنے لگا سنا بھئی محمد صلی اللہ علیہ وسلم کوئی نمی تازی میرے آقا فرماتے ہیں نمی تازی سننی ہے دسو حضور فرماتے ہیں راتی میں بیت اللہ تو بیت المقدس گیا تے ستاں آسماناں دی سیر کر رہا ہے کہنے لگا ذرا ٹھہر جا میں دوبارہ اونا گیا اپنے گماشتے سجن بیلی یار وہ ساتھی نال لا کے آیا آکے کہنے لگا وہ جڑی گال اگے کہن دیا سے ہون کیا اس بیوقوف نو پتہ ہی نہیں یہ زبان کسے سیاست دان دی نہیں یہ زبان کسے مولوی دی نہیں یہ زبان کسے عام دنیا دار انسان تے حکمران دی نہیں اور یہ زبان آمینہ دے درے یتیم دی زبان ہے کہ جیڑی زبان رب دے آڈر تے حکم دے علاوہ نہیں بول دی آمینہ دے لال علیہ السلام فرمان دینے راتی میں بیت اللہ تو بیت المقدس گیا تے میں ستاں آسمانہ دی سیر کر کے آیا وہاں ایک کہنے لگے اسامی کئیاں نے بیت المقدس ویکھے آئے جے سچی مجھے بیت المقدس ویکھے آیا تے پھر دس کھاں بیت المقدس دے دروازے کنے نے ایمان نہ دسو سوال بندہ صحیح بیت المقدس دے دروازے تو انو سویرے جا کے کو آکے بھئی راتی رشید پورے جلسہ سن کے آئے ہو دسو ہاں ٹیوپاں کنیاں لگیاں بلب کنے لگے سن سپیکر کنے لگے تسی آکھو گے کملیا میں کو سپیکر گنن تھوڑا گیا ہوا میں کو ٹیوباں تے بلب گنن تھوڑا گیا ہوا میں کو سائبان گنن تھوڑا گیا ہوا میں کو لائٹاں دا جا کے تے ویک کے تجربہ کرن تھوڑا گیا میں تے علماء دیاں تقریراں سن واسطے گیا سن کے آ گیا اللہ سونیا میں تیرے پاک نبی دی عظمت تو قربان جاواں کہن لگے جے تم واقعی ہو کے آیا تے دس خاں بیت المقدس دے دروازے کنے نے اے عرشاں والیا میں کوئی دروازے گنن تے نہیں سانگیا فرمایا محبوب پریشان کیوں ہندے ہو جیدی کانڈ تے عرش والے دا ہاتھ ہووے اور جیدی کانڈ تے عرش والے دا ہاتھ ہووے انہوں کا دی پریشانی ہے پیاریا محبوبہ نہ پریشان ہوو بیت المقدس ہیں جو میرے آقا علیہ السلام دیاں اکھاں دے سامنے لو محبوب ویندے جاؤ گندے جاؤ تے کافرانوں دس دے جاؤ سبحان اللہ اے میرے پاک پیغمبر علیہ السلام دے مکے والے بدبختاں نے مطالبہ کیتا ہے آندے نے جے تم واقعی اللہ دا سچا نبی ہے اے پتھریلی زمین وچوں پانی دیاں نہراں جاری کر کے دکھا دے اے میرے محبوبہ اے تے بے وقوف نے اے آندے نے پانی دیاں نہراں مکے دی پتھریلی زمین چو جاری کر کے دکھا اے زمین دی گل کر دے نے زمین چو تے پانی دے چشمے نکل دے رہن دے نے منو رب کس کہنا جے میں تیرے ہاتھاں دیاں انگلاں وچوں پانی دے چشمے نہ جاری کر دیتے اے تے زمین دی گل کر دینے پتھراں چو پانی نکل دا رہن دا پہاڑاں چو چشمے ابل دے رہن دینے زمین چو چشمے پھوٹ دے رہن دینے سونے آجے میں تیرے ہاتھ دیاں انگلاں چو پانی دیاں نہرانہ جاری کیتیاں اور واقعاتانی میرے رب نے کر کے دکھائیاں قدرت رب دیئے معجزات محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم
وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نو صحابہ عرض کر دینے اللہ دے پیارے نبی جی پانی نہیں مل رہا جانور تہائے نے صحابہ پریشان نے میرے آقا علیہ السلام نے ایک پیالہ منگوایا آپ نے اس تھوڑے پانی دے اندر اپنا نبوت والا ہاتھ رکھے آئے صحابہ دے نے ایسا اپنی اکھاں نہ ویکھیا محبوب دیاں انگلاں چو پانی دے چشمے جاری ہو گیا نے اور انگلاں چو پانی نکل دا نہیں قدرت رب دیئے موجزہ محمد مصطفیٰ دائے صلی اللہ علیہ وسلم خندق سے آبا کھودن ڈانے تے آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ نے نا تقسیم کر دیتی اینا عیسیٰ تساں کھودنا اینا عیسیٰ تساں کھودنا اینا عیسیٰ فلانے قبیلے دے حصے دا تے میرے آقا علیہ السلام آپ جا کے خیمے چ سوں گئے سن بھئی تسی خندق کھودو تے میں چاہتا آرام کرنا خدا دی قسمیں اور جمیں صحابہ کھود رہنے ایمیں محمد مصطفیٰ بھی کھود رہنے صلی اللہ علیہ وسلم اور میں قربان جا میرے پاک پیغمبر علیہ السلام تے نبی دے صحابہ خندق کھود رہنے کھان واسطے شاہ میسر کوئی نہیں ایک نکی جی بچی تھوڑیاں جنیاں کھجوراں انجے نے اپنی چولی دے اندر چھپائیاں نے تے جا رہی ہے میرے آقا دیاں نظرہ پہیاں فرمایا بیٹا گل سنے نا جی حضور فرمایا چولی چ کیا حضور جے تسی نہ پوچھ دے تے میں نہیں سی دسنا تھوڑیاں جیاں کھجوراں نے امی نے دیتیاں نے بھی اپنے ماموں تے اپنے ابو نو کھوا کے ماموں نال ویسے بھی پیار بھائی کر دیا نے چاچوਆਂ نال بھی کرنا چاہیے دا حضور میری امی نے بھیجیا نے تے آمینہ دے لال علیہ السلام فرما دے لیا مینوں پھڑا دے آقا نے کھجوراں پھاڑ لیاں تے آپ ہی کھا لیاں کیوں دی آپ ہی کھا لیاں ویسا چلو اسی تے کھائیے دجیاں دی پھر ویکھی جائے گی نا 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 میرے پاک پیغمبر علیہ السلام نے کھجوراں پکڑیاں انج چادر وشائے کھجوراں چادر دے اتے رکھیاں نے تے میرے آقا فرمان دے نے او خندق کھودن والے او پروانے او صحابیوں آؤ ناشتہ کر لو آؤ کھجوراں کھا لو اور چاند گنتی دیاں کھجوراں تے 1200-1300 نبی دے صحابی نے اور جمیں کھاندے جا رہے نے کھجوراں وادیاں جا رہی نے اور جمیں کھاندے جا رہے نے کھجوراں وادیاں جا رہی نے میرے پاک پیغمبر علیہ السلام رب العالمین نے موجزہ عطا فرمایا مننا پوے گا قدرت رب دیئے موجزہ محمد مصطفیٰ دائے صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام کہنے والے آنکھیں انہیں حجے تو واقعی اللہ دا نبی ہے اے آسمان دا چمک دا چان جیڑا اینو ٹکڑے کر کے دیکھا آمینہ دے در یتیم نے اپنی نبوت والی شہادت والی انگلی آسمان دی طرف اٹھائیے عرش والے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے عظمت دا اعلان فرمایا اور نبی جیڑا آسمان والا چہرہ اٹھائے رب قبلہ بدل دے وے انہیں انگلی اٹھائی چان 2 ٹکڑے ہو جاندہ ہے سبحان اللہ اور نبی انگلی اٹھائی تے چان 2 ٹکڑے ہو جاندہ ہے اے عام کسے انسان دے واسدی گال نہیں میرے پاک پیغمبر علیہ السلام دا موجزہ اور کتنا پیارا انداز شہادت دی انگلی میرے پیر وانگوں شہادت دی انگلی میرے پیر وانگوں کڑی کر کے آسمان وال تیر وانگوں کمر کر کے ٹکڑے دیکھا کوئی نہیں سکدا کمر کر کے ٹکڑے دیکھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو
پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا اور جتھے رات معراج سرکار پہنچی ستا فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا اور پھرن پیر جگتے جی میں برساتی نے ڈڈیاں پھرن پیر جگتے ایک پٹیاں پیر لبن ڈانے پھرن پیر جگتے جی میں برساتی نے ڈڈیاں اور دعوے ہزاراں تے پگان وڈیاں پر روڑانو کلمہ پڑھا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا میرے پاک پیغمبر علیہ السلام کو جننے مکے والے نے مطالبات کیتے نے رب العالمین نے ایک ایک کر کے اپنے پاک پیغمبر علیہ السلام دے سامنے رکھ دیتے نے کیوں نہ کر دے اللہ ذوالجلال نے اپنے محبوب دی زبان نبوتوں اعلان کروایا او مکے والے اے سارے کام میرے کرن والے نہیں سبحان ربی سبحان ربی حل کنت الا بشر الرسول میں تے رب العالمین دا رسول ہاں اے سارے کام جڑے نے رب العالمین دے کرن والے نے اللہ چاہے اپنے مصطفیٰ نو راتوں رات زمین تو اٹھا کے تے اپنے جنت دی سیر تک کرا دے وے ستا آسمانہ دی سیر کرا دے رب العالمین دی قدرت اور معجزہ آمنہ دے لال علیہ السلام دا اللہ منو تو انو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق بخشے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین. ماشاءاللہ ماشاءاللہ.